جڑے ویلے ابراہیم علیہ السلام نے منجلیک تے بٹھا کے رسی کھچ دین ابراہیم علیہ السلام دی رسی چھڑی ابراہیم علیہ السلام اگوال جا رہی فرشتیاں دیاں تے حور غلامان دیاں ویکھ چیخاں نکل گئیاں عرض کی تھی اللہ تیرے خلیل نو یہ اگ دے اندر گرا رہے جے تیرا خلیل اگ دے اندر چلا گیا تیرا نام لین والا کوئی نہیں ہوئے گا یا اللہ اپنے خلیل نو بچا لے اپنے نبی ابراہیم خلیل اللہ نو بچا لے اللہ فرمایا فرشتیوں پیچھے ہو جاؤ اج میرا تے میرے یار دا معاملہ اج میرا تھے میرے یار دا معاملہ آئے فرشتیاں نے عرض کی تھی یا اللہ اج تیرے خلیل نے جل جانا ہے اللہ نے فرمایا فرشتیوں دیکھو اج بندہ کی جدہ ابراہیم علیہ السلام آ رہے اگ دے قریب پہنچن والے نہیں فرشتیاں نے عرض کی تھی یا اللہ جے تسا نہیں بچنا سان اجازت دے دو اسی جا کے بچا لینے اللہ فرمایا جاؤ فرشتیوں جا کے مدد کر لو انہیں تمہاری مدد نہیں لینی کیونکہ میں نو پتا میرا خلیل مینوں میرے خلیل دا پتا ہے انہیں تمہاری مدد نہیں لینی ہوا دا فرشتہ ابراہیم کو لے آیا ہے کہندہ لج پالا تسی اجازت دو میں ہوا چلا کے آگ اڑا کے انہاں لوکاں دے یوتے گرا دے نام آئے اپنی جلائی ہوئی آگ چو خود جل جان گئی آپ نے فرمایا اللہ حاجتا جا چلا جا منو تیری کوئی لوڑ نہیں بارش دا فرشتے نے آکر دکھی تھی نبی اللہ منو اجازت دو اتنی تیز بارش برسا دے نام آئے ساری آگ بجھ جاندی ہے آپ نے فرمایا اللہ حاجتا مینوں تیری کوئی لوڑ نہیں تیری کوئی حاجت نہیں ادھروں جبریل نے بھی آخر کی تھی نبی اللہ میرے 600 پر نے ایک پر مار کے اگ اڑا کے رکھ دینا آئے مینوں اجازت وہ اگ دوانو بچا لینا آئے فرمایا جبریل مینوں دس رہے کائنات کوئی بھی چیز کوئی بھی کمی ہوندہ ہے خدا نو علم ہوندہ کہ نہیں ہوندہ کہ دے حکم دے نال پتہ بھی ہلدہ ہے عرض کی تھی نبی اللہ اگر کوئی پتہ بھی ہلدہ اللہ دے حکم دے نال ہلدہ ہے کوئی بھی دنیا تے کمی ہوندہ اللہ نو پتہ ہوندہ ہے تے پھر پیچھے ہو جا جے رب جلیل ساڑے نچرا دی ابراہیم خلیل ساڑے نچرا دی جے او رب جلیل ساڑے نہ چرا دی ہے نا ابراہیم خلیل ساڑے نہ چرا دی ہے جدو او ساڑے نہ چرا دی ہے میں ساڑے نہ چرا دی ہے تے وچ جبریل دا کی کام ہے جبریل ہون میرا رب دا تے میرا معاملہ ہے او میں نو ساڑنا چاہتا ہے میں او میں را دیاں جی میرا رب را دی ساڑے بھی تے اندر عشق دی آگ لگی ہے نا اسی بھی تے او دے نال عشق کیتا ہے نا انج کر کے خطاب دا جملہ چا بولو کہ آنکھاں تے کہن دو ہون کے میرا دل کہندہ ہے آج جبریل جا کے ویکھا نا آگ زیادہ تڑپ والی ہے کہ او آگ زیادہ تڑپ والی ہے ویکھا نا جا کے آج میرا دل کہتا توڑی سبحان اللہ ویکھ کے میں ترجمہ سلطان باہو دے کھولو کروا کے دے دے میرا دل پیا کر دے میں تو چوکھیاں گلنا سناؤں تسی جلدی جلدی سبحان اللہ کہہ دے ہو جا رہا عارفان دے سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ کلم اٹھائی تو یہاں فرما دے نہیں عشق مہی دے اے گالایا اے نہ لگیاں کھوڑ بجھاوے میں کی جانا
ذات عشق دی جیڑا در در جائے جھکاوے نہ خود سوے تے نہ سوون دے ہتھی ستیاں جگاوے میں قربان اس عشق تباہ ہو جڑا بچھڑے یار ملاوے ہو بول کے آخر دن اج جا کے وکھیے نا آگے کی ہوندا ہے میرا دل کردا کسے بابے دے کولوں ترجمہ کراواں تے او وی انج اللہ دا درویش کہندا ہوئے گا ابراہیم علیہ السلام دے لفظاں دا ترجمہ شاعر دی قلم تے کرواواں تے کہندے ہون گے ابراہیم علیہ السلام جبریل پیچھے ہو جا جے رب ساڑے نے چرا دیے میں کیڑا اپنے واسطے اگ چ جا رہا ہاں او دا نام بلند کردا جا رہا ہاں او دی تبلیغ او دا دین ود لوکاں نوں بلاندیاں جا رہے ہیں جے کر یار دے نام دا اے ملے منا چولی پالیں تھلے سٹیے نا جے کر یار دے نام دی ملے سولی او چونٹا لے لئیے پیشاں ہٹیے نا بول کے آخر دینا ابراہیم علیہ السلام جبریل پیچھے ہو جا آج یار جی میں راضی ہیں آج ابراہیم بھی ہوں میں راضی ہے آج ابراہیم دا رب دا نال ابراہیم علیہ السلام آج دو میں یار انجی راضی نے بابا بلے شاہ صاحب رحمت اللہ علیہ کلم اٹھائی تو یہاں فرما دے نہیں اگ تے عشق اے تو میں ایک برابر پر عشق دا نام ودیرا اگ سڑے تے اگ بلے تے ساڑے ککھ تے کانے عشق ساڑے تن میرا اگ بلے تے بجھا دبے پانی دسو عشق دا دارو کیڑا بلے شاہ اوتے کچھ نہیں سجدہ جتے عشق نے لا لیا ڈیرا مشرکان نے آکھیا کہ آگ جلا کے تسی اپنے خدا دی مدد کرنی اسی آج اپنے خدا دی مدد کر کے تے ابراہیم نو اگ چا گراواں گے ساڑے خدا راضی ہو جاؤں گے ان اپنے خدا دی مدد کرنی چاہیے میرا دل کارا تو سے سبحان اللہ بولو میں تے دسانا کہ مومن تے مشرک دی مدد کیسی ہوتی ہے تھوڑی جی نہیں ہور کوشش کرو تو چاہ بولیا جا سبحان اللہ اللہ کریم نے رشاد فرمایا قالو حرقوہ ونصروا آلہتکم ان کنتم فاعلین انہاں
काफिरां ने बोल के आखिया इंज करो सारे अपने अपने खुदा दी मदद करने आई कि मैं मदद करने आ इब्राहिम नु जलाने आई अपने खुदावां दी असी मदद करने आई लेकिन जो मोमन दी वारी आई अल्लाह ने कुरान दे अंदर फरमाया है वलकद नसरकुमुल्लाह बिबद्रि व अंतुम अज़िल्लाह इज़ा जाअ नस्रुल्लाहि वल फथ नस्रुम मिनल्लाहि व फतहुन करीब। काफर कहंदा असी अपने बूतां दी मदद करने असी अपने बूतां दी मदद करने लेकिन मोमिन ते मुशरिक च फर्क है मुशरिक अपने बुत दी मदद करदा है ते लेकिन मोमिन दा खुदा मोमिन दी मदद करदा। अल्लाह ने फरमाया इज़ा जाअ नस्रुल्लाहि वल फथ वलकद नसरकुमुल्लाह बिबद्रि व अंतुम अज़िल्ला नस्रुम मिनल्लाहि व फतहुन करीब। ओ कहंदा असी अपने बुतां दी मदद करांगे अल्लाह आखदा मेरी मदद आ गई जे अल्लाह दी मदद मोमना वास्ते आ गई। इब्राहिम अलैहिस्सलाम अग वल जा रहे ना फरिश्तियां दी चीखां निकल गई अल्लाह फरमाया फरिश्ते पीछे हो जा जो वेखो यार ते नाल यार की करदा है। अच्छा दुनिया की मिसाल दे एक गल वाल वापस जावा अज यार होवे ना तो यार जो अजमांदा है ना अजमांदा जरूर है लेकिन जो आखिरी स्टेज आ जाती ना जिथे पता है कि इन्हें कुछ ना कुछ कर देना या होर लफज आसान कर देना जो पता चल जाना ना इन्हें अपनी जान ना कुछ नुकसान कर बैठना तो यार बोल के आखता चल पिछे हो जा मैं तेरा इम्तिहान पे लैना सा या होर आसान कर दे कहता कि मैं तेन कुछ नहीं होने देना हूँ पिछे हो जा मेरे होंदे तेनों नहीं कुछ हो सकता। इब्राहिम का भी इम्तिहान सी इब्राहिम अलैहिस्सलाम भी अल्लाह ने एक कुरान कहता कि मैं अजमाया इब्राहिम अलैहिस्सलाम ने इम्तिहान च डालिया। इब्राहिम उन्होंने जा रहे ने रब की रजा के अंदर मंजलीक से बह के अग के करीब आए ना पढ़ा कुरान फिर बई थोड़ी जिनी होर उची बोला जो सुभान अल्लाह। मेरी गल बिल्कुल खत्म हो गई आखिरी गल कर रहे एक बार ठल दिया जो सुभान अल्लाह दी। अल्लाह दे कुरान ने फरमाया खुलना या नारु कूनी बरदौ व सलामन अला इब्राहिम अलैहिस्सलाम अग दे विच हजे नहीं पहुंचे अल्लाह ने हुक्म दिता है नी के मेरे इब्राहिम वास्ते सलामती वाली हो जाए इब्राहिम वास्ते गुलजार बन जाए या अल्लाह ठंडी हो जावा। अल्लाह फरमाया इन्नी भी ठंडी ना आई कि मेरे खलील नु ठंड लगे बस इतनी को गुलजार बन जाए इब्राहिम दा खवाल भी ना सड़े। इधर नमरूद ने जो आपने भेजिया सी कल विच अपना कुर्ता डालिया सी नाल हाथ बन्नन रस्सियां दे नाल पैर भी बन्नन रस्सियां दे नाल इब्राहिम जिवें ही आगे विच आए ने ओदा कुर्ता भी जल गया है रस्सियां भी जल गईयां ने इब्राहिम दे खवाल भी नहीं जलिया इब्राहिम दा खवाल भी नहीं जले आई। अल्लाह फरमाया आग ठंडी हो जा गुलजार बन जाए। उलमा ने इत्थे लिखिया है उदो जो अल्लाह ने हुक्म दिता है उस वेले कायनात जिथे जिथे औरतां चुल्हे ते हांडी रख के हांडी पईयां बनाउंदियां ने दुनिया दियां सारियां अग्गां चो सेक मुक गया है अज हांडी पकदी कोई नहीं अज अग साड़दी कोई नहीं बस ओ जड़ियां जड़ियां सड़ियां सई ओ हरियां हो गईयां ने उन्हां ते पत्ते लग गए ने फल लग गया है ओ फिर ताजियां हो गईयां ने आसान करके समझा दे मां अग विच सिर्फ इन्ना को सेक लग्या है इब्राहिम बैठे ने जबरील कोल खलो के इब्राहिम अलैहिस्सलाम दा मत्था पिया साफ करदा अग ने साड़िया ही कोई नहीं
ادھروں نمرود اپنے مینار تے تخت تے چڑھیا نا، اپنے مینار تے او اچھی منزل تے چڑھ کے ویکھنا چاہیا، ویکھاں تے صحیح بنیا کی ہے؟ سچی دساں میں کتاب چ پڑھیا، میرا اس کہندا تھوڑا جنہ جملے نو سان کر کے اپنے لفظ نال لا کے پتہ ابراہیم دے اس نمرود نو بھی سی، اس نمرود جڑا ابراہیم علیہ السلام دے مقابلے تے آیا سی، پتہ انہوں بھی ہے ابراہیم نے سڑنا کوئی نہیں، تے انہیں کڑتا تاں پہنایا سی جے بچ گیا نا تے میں کہاں گا میرے کڑتے دی وجہ تو بچے ہے۔ اللہ نے سب تو پہنا کڑتے ہی جلوایا، او دیاں رسیاں بھی جل گیاں، نہیں جلیا تے ابراہیم دا اقوال بھی نہیں جلیا، ابراہیم علیہ السلام دا اقوال بھی نہیں جلیا۔ ابراہیم علیہ السلام بچ گیا تے اللہ فرمایا آگ میرے ابراہیم واسے ٹھنڈی ہو جا، گلزار بن جا۔ آگ پھر اتنی گلزار ہو گئی، او جڑیاں بچ ٹانیاں، او جڑے پودے سڑ گئے سن نا آگ دے احاطے دے اندر آ کے، او ابراہیم دی آمد ہوئی ہے، آمد دا صدقہ او سکیاں تے سڑیاں ٹہنیاں سبز بھی ہو گیاں، پتے بھی لگ گئے تو تے پھل بھی لگ گیا، او دے اتے پھل بھی لگ گیا۔ تے کتنی کو گرمی، بس جڑا او تھوڑا جنہ پسینہ آیا سی نا گھبراہٹ دے نال، یا جیویں بھی پسینہ آیا تا جبریل متھے دا پسینہ پیا صاف کردا ہے، متھے دا پسینہ پیا صاف کردا، جدو ڈوریاں او دے تے سٹ جان گلاں او دے تے سٹ دتیاں جان نا، تو پھر انج کر کے آکھاں پھر گل ضائع نہیں جان دیندا۔